سارے دوستوں امام علی مقام نال محبت ہے تو کلیپنگ کرے سو بسم اللہ بسم اللہ تھوڑی محبت قرآن غار ہرا تو گن کے تے ریزے ریزے تے اتریا ہے قرآن غار ہرا تو گن کے تے ریزے ریزے تے اتریا ہے اراز امت بھلیں دی پئی ہے دوبارہ نیزے تے اتریا ہے قرآن غار ہرا تو گن کے تے ریزے ریزے تے اتریا ہے اراز امت بھلیں دی پئی ہے دوبارہ نیزے تے اتریا ہے اور ادینان کی نسبت ایک پاسے ادینان کی نسبت ایک پاسے جیڑا خاص مقام اسادہ ایوی راز اعزاز تو گھٹ کا نہیں اودے منہ وچ نام اسادہ اور ساری عمر دی عمر عبادتاں دا بڑے ایک اشتام اسادہ یہ لفظ حسین تو لکھوا گئے نے عمر غلام اسادہ نماز وہ ہے نبی اکثر تمام انبیاء جھکا کے پڑھی نماز وہ ہے علی دی گردگی سورج بلا کے پڑھی نماز وہ ہے علی دی گردگی سورج بلا کے پڑھی ساجد بھائی نماز وہ ہے علی دی گردگی سورج بلا کے پڑھی مکہ ہر تو لکا کے پڑھی مدینے ہر کن دکھا کے پڑھی نماز وہ ہے حسین سجدے چ سر تن تو کٹا کے پڑھی اور شعر سننا پوری نظم دا حاصل شعر ہے کہ سبحان ربی جل اعلی سجدے چ کشتی رگن پڑھائی رکھیا خدا انہے تنیس نو نبی دی کانٹے چڑھائی رکھیا سبحان ربی جل اعلی سجدے چ کشتی رگن پڑھائی رکھیا خدا انہے تنیس نو نبی دی کانٹے چڑھائی رکھیا اور قرآن ہوئے ملا مسجد روز منبر تے کھڑ کے پڑھ دے کوئی جلسے چ نکل کے پڑھ دے کوئی حجرے چ بڑھ کے پڑھ دے کوئی شبینے چ کوئی تراویح چ کوئی فر کوئی اڑ کے پڑھ دے قرآن ہوئے حسین کربل دے وچ نیزے تے چڑھ کے پڑھ دے اور شعر سنا کہ قرآن پڑھ کے سنائی رکھیا قرآن بن کے وکھائی رکھیا خدا انہے تنیس نو نبی دی کان تے چڑھائی رکھیا راکب ستیانوی صاحب کمپیئر ویکھنا کہ میں موازنہ کیتا کہ باب آدم بدھایا کنبا حسین دے کے دکھایا کنبا باب آدم بدھایا کنبا بلال بھائی باب آدم بدھایا کنبا حسین دے کے دکھایا کنبا موسیٰ نیلچ بچایا کنبا حسین کربل گھنایا کنبا نو کشتی چ بہایا کنبا حسین پیدل ٹرایا کنبا خلیل اکھی تے پٹی بدی حسین دے دیکھوایا کنبا زندہ باد زندہ باد باب آدم بسم اللہ جناب مہربانی ساجد بھائی باب آدم خاموش بھائی باب آدم بدھایا کنبا آصف جوڑا صاحب باب آدم بدھایا کنبا حسین دے کے دکھایا کنبا موسیٰ نیلچ بچایا کنبا حسین کربل گھنایا کنبا نو کشتی چ بہایا کنبا حسین پیدل ٹرایا کنبا خلیل اکھی تے پٹی بدھی حسین دے دیکھوایا کنبا اکھی دے دی علی اکبر تے علی اصغر کو ہائی رکھیا سبحان ربی جلالہ سجدے چ کشتی رگن پڑھائی رکھیا خدا انہے تنے اس نو نبی دی کانٹ تے چڑھائی رکھیا